اج کل موسم سردیاں دا چل گیا ہے، پیراں نوں جراباں پائیاں موزے پائے نے اور جناب کوئی جراباں پہنیاں نے، کوئی ضرورت نہیں جراباں اتارن دی، کوئی ضرورت نہیں تانوں موزے اتارن دی۔ اگر وضو کر کے موزے چ جراباں پائیاں نے انہاں اتوں مسا کر لو، دن رات تسی ایک دن تے رات انہاں اتوں مسا کر کے جنی وری مرضی وضو کیتی جاؤ، کوئی ضرورت نہیں جراباں اتارن دی۔ حدیث پاک اندر آندا ہے یا امرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یمسحوا علی الاصائب والتساخین، صحابہ کہندے نے نبی پاک نے سانو حکم دیتا ہے اللہ اللہ اصائب تے مسا کرم دا، اصائب مانا پگڑی، تساخین تے مسا کرم دا۔ تساخین کنوں کہندے نے؟ تساخین ٹاکیاں نو کہندے نے، او ٹاکیاں جڑیاں زخم تے پٹیاں بنا کے لائیاں جان، یا او ٹاکیاں جڑیاں جناب سردی تو بچنے اپنے پیراں تے چڑھائیاں جان۔ الگ تو جوہرہ بہن دے لفظ بھی ابو داؤد شریف وچ موجود نے۔ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے جراباں دے تو مسا کیتا ہے، خود میرے پیغمبر نے جراباں تو مسا کیتا ہے۔ ابو داؤد تے ترمذی دی روایت ہے، ہمیں قوم نو کیوں مخربے مشکل وچ پاندے ہو، ہمیں کیوں بڑے بڑے بندیاں نو ٹھنڈ پہ لواندے ہو، شریعت آسانیاں کر دیے تسی تنگیاں دیاں دیواراں کھڑیاں پہ کر دے ہو۔ اللہ اللہ میں قربان جاواں۔